نعرۂ غوثیہ، حق حسین یا حسین، حق حسین۔ ہن اک نعرہ مولا حسن دی بارگاہ چ، اکھ دی ٹھنڈک دل دا چین، یا حسن یا حسین، اکھ دی ٹھنڈک دل دا چین۔ آؤ حضرات محترم، میں سرزمین چنیوٹ دا بہت بڑا نام ثنا خوانی کے حوالے سے وطن عزیز کے معروف ثنا خوانوں کے اندر ان کا شمار ہوتا ہے۔ آپ کے پورے ضلع کی نمائندگی دور دوسرے علاقوں کے اندر یہ ثنا خوان کر رہا ہے، آپ کے علاقے کا فخر ہے۔ میری مراد محترم المقام، عزت مآب، مداح حبیب کبریا، خوشگلو ثنا خوان مصطفیٰ جناب حافظ عمر دراز سیالوی چشتی سلطانی صاحب، میں آپ سے انتہائی محبت سے التماس گزار ہوں، آپ جناب والا تشریف لائیں اور وقت کے پیش نظر اپنی حاضری پیش کریں۔ ان کے فوراً بعد ہی میں نعروں کی گونج میں جناب حضرت علامہ مولانا حافظ مہتاب احمد نقشبندی صاحب، جو میرے حضور داتا کی نگری سے تشریف لائے ہیں، گنج بخشے فیض عالم، مظہر نور خدا، ناقصاراں پیر کامل، کاملاں را رہنما، جن کا تعلق میرے داتا حضور کی نگری سے ہے۔ تو فی الوقت آپ دوستوں کی سماعتوں کے حوالے حافظ عمر دراز سلطانی صاحب تشریف لاتے ہیں۔ تمام بھائی جو بارش کے اندر کھڑے ہیں، وہ برائے مہربانی ادھر آ جائیں، شامیانے کے نیچے بیٹھ جائیں اور مل کر درود پاک کا ہدیہ پیش کیجیے۔ صلی اللہ علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صدق اللہ العظیم۔ انتہائی خوش بختی، خوش نصیبی، اسیں اللہ دے محبوب دا ذکر سماعت کر رہے ہاں اور اللہ دے محبوب دے نواسیاں دے ذکر دے اندر ایہہ ساڈی خوش قسمتی ہے کہ سانوں اوہناں نے چن لیا ہے۔ تے نعرہ بڑا اسیں لاؤنے آں، غلامی رسول میں، ایہہ سارا جھوٹ ہے۔ کڑیاں چار برداشت نہیں ہوندیاں تے موت قبول پئے کرنے آں۔ تے بھائی نے مینوں کہیا کہ تشریف لے آون، تے تشریف تے میں 9 وجے دی لیا کے بیٹھا ہاں۔ پتہ نہیں ہن اوہ کی ہے کہ جیہڑا میں تشریف لیاؤنا ہے، سمجھ کوئی نہیں آندی۔ باقی درود پاک پڑھو، میں انشاءاللہ چند منٹاں چ اپنی حاضری کلوز کرنا۔ سارے معاملات جنے وی سن اوہ پاسے کرو، کیونکہ ہن موسم تہاڈے سامنے وے، انتظامیہ وی راضی ہو جائے۔ درود پاک پڑھو ذرا، صلی اللہ علیہ۔ صلی اللہ علیک یا۔ ارشد بھائی، تساں ہی آکھنی ہے۔ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اساں تاج تے تخت نوں کی کرنا، ساڈا تاج تیری نعلین اے۔ اے کملی والیا محبوبا، تیری یاد دلے دا چین اے۔ اے کملی والیا محبوبا، تیری یاد دلے دا چین اے۔ توں حاکم ہر ہک حاکم دا، اے او ہر حاکم دا کہن، تیرے نال دا سوہنا ہک وی نہیں۔ سچ کہنا قسم حسین، ہاں تیرے نال دا سوہنا او ہک وی نہیں۔ سچ کہنا قسم حسین، یعقوب نوں پک ہئی۔ ایہہ کربلا سنی رہیا۔ صدقے جاواں۔ یعقوب نوں پک ہئی یوسف دی۔ شامیں مڑ کے دید ہوویسی۔ بارش ہو رہی ہے، پر جیہڑا اہل درد ہے نا، اوہ ضرور توجہ کرے گا۔ توجہ رکھ۔ ہاں۔ یعقوب نوں پک ہئی یوسف دی، شامیں مڑ کے دید ہوویسی۔ مک ہجر ویسی اتے وصل والی پوری یار امید ہوویسی۔ واہ، واہ۔ توجہ۔ حاکم تک شبیر دے حوصلے نوں، تینوں درد شدید ہوویسی۔ کیڈا حوصلہ اکبر ٹوریا سو، ہاسوں علم شہید ہو۔ واہ، واہ، واہ۔ کیڈا حوصلہ اکبر ٹوریا سو، ہاسوں علم شہید ہوویسی۔ اے دو عالم دی سلطانی نبی کولے، علی کولے۔ واہ، واہ، سبحان اللہ۔ اے دو عالم دی سلطانی نبی کولے، علی کولے۔ نبی کولے، علی کولے، جیہڑا علی والا ضرور بولے گا۔ اے دو عالم دی سلطانی نبی کولے، علی کولے۔ حکومت تے حکمرانی نبی کولے، علی کولے۔ حکومت تے حکمرانی نبی کولے، علی کولے۔ توجہ رکھنا، کیونکہ بعد وچ نا، مینوں اندازہ ہے، شعر میں اسناد دا اکو ہی پیش کرنا ہے، کیونکہ انتظامیہ دے ریگارڈنگ سن کے آکھنا سبحان اللہ۔ او مینوں علم ہے، تے بس توجہ رکھو۔ ہاں، یزیدی حشر نوں پانی جدوں منگسن تے رب کہنا، یزیدی حشر نوں پانی جدوں منگسن تے رب کہنا، کی کہنا؟ اوئے جاؤ پین لئی پانی نبی کولے، علی کولے۔ علی کولے۔ اوئے جاؤ پین لئی پانی نبی کولے۔ قبلہ، آپ کسی شعر کی ترجمانی اس شعر میں دے رہا ہوں۔ وہ باغ دشت ہے جس میں علی کے پھول نہیں، جن کا امام یزید ہو، وہ لوگ مجھے قبول نہیں۔ وہ خدا بھی نہ بخشے گا کبھی یزید کو، کیوں؟ وہ بے نیاز تو ہے مگر بے اصول نہیں۔ سننا۔ یزیدی حشر نوں پانی جدوں منگسن تے رب کہنا، کہنا، یزیدی حشر نوں پانی جدوں منگسن تے رب کہنا، اوئے جاؤ پین لئی پانی نبی کولے، علی کولے۔ علی کولے۔ حضرات والا، شعر رہ گئے پنج۔ تے مینوں لگدا ہے جیویں میں سٹوڈیو ریکارڈنگ کرا رہیا۔ چلو، ریکارڈنگ ہی سمجھ لو۔ پنج شعر دا مطلب پنج ہی، ضرب پنج نہیں، بلکہ پنجاں چ کوشش کراں گے اک ادھا ہور گھٹ جائے۔ ایہہ جیہڑا پنجاں تک جا سکدا، سبحان اللہ کہہ دے۔ ایہہ تاں تہانوں تکلیف ہی دینی میاں، پر لو جنے کجھ سہہ لو۔ ہاں۔ میرے امام کوفیاں نوں تعارف کروا رہے نیں۔ میں بڑی تیزی نال جا رہیا۔ تہانوں پتہ ہے میں نعت وی چھڈ گیا، سارا کجھ یعنی کہ میں اوہنوں پوائنٹ کر دتے۔ تے ہن وی اگر ایہہ نہ بولن تے فیر ایہہ وی چھڈ دینے۔ صلاح تے انہاں دی، پر انج اسی وی نہیں چھڈدے۔ صلاح انہاں دی ایہی ہے بھئی ہن چھڈ دیو۔ کیونکہ ذکر کون چھڈ سکدا؟ واہ واہ۔ ہاں؟ اسی کیہڑا کوئی مک آئے آں؟ توجہ رکھو۔ میں حیدر دا جایا، حسن میرا بھائی ہے، ہمشیرِ زینب تے اماں بتولے۔ واہ، واہ، واہ۔ میں اکبر دا بابا تے غازی دا مولا، میں اکبر دا بابا تے غازی دا مولا۔ میرا ناں حسین تے نانا رسول۔ کوئی زندہ دل بندہ ہووے تے شعر دا سبحان اللہ آکھے، جیہڑا میں پیش کرن لگا۔ میرے مولا بولے، توجہ رکھنا عرفان بھائی۔ جی، جی۔ ہاں، اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا، میرے نال بچڑے لڑن میں نہیں آیا۔ واہ واہ۔ لڑن میں نہیں آیا۔ تساں نال لشکر، میرے نال اصغر۔ واہ واہ۔ تساں نال لشکر، میرے نال اصغر۔ اے دنیا تے جگ دا بھلا کوئی اصول اے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تساں نال لشکر، میں پھر دہرا رہیا۔ میرے نال اصغر۔ اصغر، اے دنیا تے جگ دا بھلا کوئی۔ میں پسرِ شاہِ کونین ہوں، میں حسین ہوں، میں حسین ہوں، زہرا کا نورِ عین ہوں، میں حسین ہوں، میں حسین ہوں۔ کس نے کہا کہ میں عام ہوں؟ میں امام ابنِ امام ہوں، میں حرمتِ حرمین ہوں، میں حسین ہوں، میں حسین ہوں۔ مہتاب بھائی، میں اک عرض کرنا چاہنا، اک بندہ ہووے، جائیداد اوہدے کول کافی ہووے، پتر اوہدا ہک ہووے، تے ہووے اوہ وی کملا۔ تے میں پچھنا چاہنا بھئی اوہ اینی جائیداد اکٹھی کر کے جاؤ کتھے؟ ہن مولا حسین دے ذکر نوں وی جناب تسی کہے بھئی ایہہ شرک ہے۔ مولا حسین نوں باغی وی آہندے پئے او، تے آہندے او نماز بڑی پڑھو تے نماز بڑی پڑھو۔ میں نا کتھے لے جاؤ نمازاں اگر حسین باغی ہے تے؟ ہن سننا، میرے مولا بولے، ہاں، جے دشمن ہو میرے، عبادت نوں چھوڑو، کلامِ خدا دی تلاوت نوں چھوڑو، تلاوت ہو کردے تسی جس قرآن دی، اوہدا میرے نانے تے ہویا نزول اے۔ تلاوت ہو کردے، نہ بولے تیری مرضی ہے۔ واہ واہ۔ تسی جس قرآن دی، اوہدا میرے نانے تے ہویا۔ میری باک زلفِ رسول ہے، میری ماں جہاں میں بتول ہے، دلِ مرتضیٰ کا میں چین ہوں، میں حسین ہوں، میں حسین ہوں، والشمس کا میں امین ہوں، مجھے سمجھیے میں ہی دین ہوں، میں رونقِ دارین ہوں، میں حسین ہوں، میں حسین ہوں، میں حسین ہوں، میں حسین۔ دی، اوہدا میرے نانے تے ہویا نزول اے۔ میں نے دی جب صدا یا علی۔ یا علی۔ واہ، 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 واہ۔ نعرہ حیدری۔ جیہڑے سندے پئے نیں، انہاں دی نظر آخری۔ جے تسی ہسنا ہے تاں تھلے اتر جاؤ۔ مہربانی۔ ہاں۔ ایہہ کی سمجھے کہ باقی تہانوں سنن تے تسی ہسو۔ سبحان اللہ اچی کہو ذرا۔ ناراض نہیں ہونا۔ نعرہ حیدری۔ اچی آواز نال کہہ، کی جانا تیرا، نعرہ حیدری۔ ہاں، میں نے دی جب صدا یا علی، میں نے دی، ٹل گئی ہر بلا یا علی، میں نے دی، میں نے دی جب صدا یا علی، میں نے دید۔ عرفان بھائی، شعر آخری ہیں دو جو میں پڑھ رہا ہوں۔ پہلا شعر۔ شمس پلٹا ہے تیرے لیے۔ کون جانے میں کی کہہ گیا۔ شمس پلٹا ہے تیرے لیے، شمس پلٹا ہے تیرے لیے، ہو نہ تیری قضا یا علی، میں نے دی، میں نے دی۔ آخری شعر۔ ایہہ دو معاملے دی نذر کر رہیا۔ سوال نہ مک گئی اے۔ مہربانی۔ ہاں، ساری محفل پہ نور آ گیا۔ واہ واہ۔ ایہدے وچ کوئی شک اے؟ ساری محفل۔ پتہ مینوں وی کہ سن رہے نیں، بس میں جان کے سنا رہیا۔ جی، جی، جی۔ ساری محفل پہ نور آ گیا، ساری محفل پہ نور آ گیا۔ پتہ نہیں کون بولے تے کون نہ بولے۔ نعرہ جب یہ لگا یا علی، واہ واہ۔ نعرہ جب یہ لگا یا علی، میں نے واہ واہ، علی۔